كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما وقال الله تبارك وتعالى رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم إني أسألك علما نافعا ورزقا واسعا وعملا متقبلا اللهم إني أسألك يا الله بأنك الواحد الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد أن تغفر لي ذنوبي إنك أنت الغفور الرحيم وقال النبي صلى الله عليه وسلم قال أوصيك بتقوى الله فإنه أزبن لأمر كله وقال الآخر إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم ساڈا پیر محمد لوگو جڑا آمین دا ہے لال ساڈا پیر محمد لوگو جڑا آمین دا ہے لال نہیں رب نے بنایا کوئی جدی دنیا دوے مثال ساڈا پیر محمد لوگو جڑا آمین دا ہے لال نبیاں دا نبی اوے سارے جگ دا نبی سونا جگ دا نبی نال رب دا نبی اوے نبیاں دا نبی سارے جگ دا نبی سونا جگ دا نبی نال رب دا نبی اچ مرتبے لے کے آیا او دی شان ہے بڑی کمال نہیں رب نے بنایا کوئی او جی دی دنیا دوے مثال بڑی شان والا بڑی آن والا نبیانو نماز بڑھان والا اوے بڑی شان والا بڑی آن والا نبیانو نماز بڑھان والا اقصا وچ پہنچے آقا جبریل سی خادم نال نہیں رب نے بنایا کوئی جی دی دنیا دوے مثال پیغمبر کل سونا
ختم رسل ساقی کوثر شافع و محشر پیغمبر گل سونا ختم رسل ساقی کوثر شافع و محشر ابو بکر تے عمر پیارے ابو بکر تے عمر پیارے ہونا کوثر دے اودے نال نہیں رب نے بنایا کوئی جی دی دنیا دا بے مثال جتوں لنگدا گیا رنگ لاندا گیا اوے جتوں لنگدا گیا رنگ لاندا گیا غیرانو نبی سینے لاندا گیا اخلاق دا بڑا نرالا اخلاق دا بڑا نرالا او دی قرآن دا بے مثال نہیں رب نے بنایا کوئی او جی دی دنیا دا بے مثال ساڈا پیر محمد لوگو جی دی دنیا دا بے مثال نہیں رب نے بنایا کوئی او جی دی دنیا دا بے مثال حمد و ثنا تعریفات و تسبیحات سب اللہ احکم الحاکمین اللہ رب رحمان دی ذات واسطے خاص ہے کہ جس اللہ احکم الحاکمین اللہ رب العالمین نے سن خطبہ جمعۃ المبارک اندر آنے دا موقع نصیب فرمایا۔ دعا ہے اللہ رب العالمین ساڈا یہ آنا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے، اور اس بعد میں جو کچھ بیان کراں اللہ میرے سمے سانو ساریانو اللہ او دیتے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ دوستو بھائیو عزیز ساتھیو، بڑی خوش قسمتی دی بات ہے ایسے لوگاں واسطے کہ جنہاں لوگاں نو اول وقت اندر آنے دا موقع مل جائے۔ لوگ دنیا نو اکٹھا کرن واسطے دنیا دے چکر اندر بڑے تو بڑا سفر کرنگے، بہت زیادہ جناب جد و جہد ہو رہی ہے اور لوگ کر رہے ہیں۔ اگر نہیں جد و جہد ہو رہی ہے تو وہ اللہ نو منان واسطے نہیں ہو رہی۔ لوگ نماز پڑھن واسطے آ رہے ہیں تے اپنی مرضی دے نال آ رہے ہیں، جمعہ پڑھن واسطے آ رہے ہیں، جدو دل کیتا با ادو ٹر پے نہیں۔ پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا جمعے دے اول وقت اندر آندا ہے، اللہ نے قرآن مجید اندر اپنے بندیاں نو مخاطب فرمایا، یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ، فرمایا لوگو ایمان والے ہو، اوے جدو جمعے واسطے بلایا جائے تو انو بلایا جائے، پکاریا جائے، فرمایا فسعوا الی ذکر اللہ، اللہ دے ذکر وال دوڑ کر کے آ جاؤ۔ اوے اللہ دے ذکر وال آؤ، اللہ اپنے ذکر وال بلان واسطے، اللہ اپنے آپ نو راضی کران واسطے لوگوں نو بلا رہے ہیں۔ لوگو میں رب نو راضی کر لو، تہاڈی اے دے اندر کامیابی ہے، تہاڈا اے دے اندر بھلا ہے، تہاڈی کامیابی دا اگر راز ہے تے او میں رب نو یاد کرنے اندر ہے۔ لیکن پھر اسی پھر بھی یہ تو غافل ہاں نہیں، جتھے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے سانو لگا چھڑیا، مسلمان دا کام وہ ہے یہ بنتا ہے کہ جتھے اللہ نے اور وہ پیغمبر نے حکم دے چھڑیا، مومن جیڑا ہے اپنی جان دا نذرانہ تے پیش کر چھڑدا ہے، لیکن اس تو پیچھے نہیں ہٹ سکتا۔ فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، ایمان والے ہو اللہ دے کولوں ڈر جاؤ، حقا تقاتہ، فرمایا جس طرح اللہ دے کولوں ڈرنے دا حق ہے، ولا تموتن، اس حال اندر نہیں مرنا، اللہ دی نافرمانیاں کیتیاں ہون، اللہ دے نال بغاوتاں کیتیاں ہون، نہیں، فرمایا مرنا ہے
الا وانتم مسلمون، مرنا ہے فرما بردار ہو کر کے، رب العالمین دا فرما بردار ہو کر کے مرنا ہے۔ اس واسطے اے دین سننا، اے تے عمل کرنا مسلمان دا سیوا ہے۔ جدوں او دے تک دین دی بات پہنچ جائے او دا حق بندا ہے کہ او دین دی بات نو منے۔ پچھلے جمعے اندر میں 3 ایسے لوگ بیان کیتے، 3 ایسے بندے بیان کیتے کہ جنہ دے نال کل قیامت دے دن اللہ رب العالمین گل کرنا پسند نہیں کرن گے، انہوں پاک کرنا پسند نہیں کرن گے، انہوں والے دیکھنا پسند نہیں کرن گے۔ وَلَهُمْ عَذَابٌ عَلِيمٌ، فرمایا انہوں واسطے دردناک عذاب ہوئے گا۔ انہوں اندروں ایک وہ بندہ سی جیڑا بندہ اپنی شلوار نو تھلے لٹکاندا ہے، اپنے تہمد نو تھلے لٹکا کر کے چلدا ہے۔ اندر اے لوگ بھی شامل ہیں، لیکن دیکھ لو تقریباً 100 اندروں کوئی جناب 1-2% بندے نے جیڑے اس حدیث سے عمل کر رہے ہیں، ورنہ سارے دے سارے لوگ اس گناہ اندر شامل ہیں۔ حالانکہ بہت بڑی وعید ہے۔ اسی بار نماز پڑھنے واسطے آنے بس شلوار ٹنگ لئی اتے رو ٹوپی سر تے رکھ لئی، اسی بار کیا جی بار نماز پڑھ لئیے، نماز کا فریضہ ادا کر لیا، اس تو بعد شلوار اتے کریے نہ کریے کوئی پرواہ نہیں۔ جتھے میرے پیغمبر علیہ السلام نے اوے تیری میری خیر خواہی واسطے پیغمبر علیہ السلام نے پوری زندگی کھپا چھڑی ہے، پوری زندگی اندر تینوں مینوں اے سکھایا ہے لوگوں میرے طور طریقے دے اتے چلو گے اللہ دونے جہانہ دیاں کامیابیاں عطا کر دین گے۔ میں پیغمبر دے طور طریقے تے چلو گے اللہ دنیا آخرت اندر اللہ کامیابیاں تواڈا مقدر بنا دین گے۔ کامیاب وہ لوگ ہو گئے، کامیاب وہ لوگ ہو گئے، اوے کامیابیاں وہ لوگ حاصل کر گئے جنہاں نے میرے پیغمبر علیہ السلام دے فرامینوں من کر کے دکھلایا، جنہ لوگاں نے میرے پیغمبر دے فرمانو سینے دینا لگایا، جان چلی گئی لیکن میرے پیغمبر دے فرمان تو پیچھے نہیں ہٹے۔ دنیا دے اندر بڑیاں بڑیاں ٹکراں لینیاں پہ گئیاں لیکن اے لوگ دین دے پیچھے نہیں ہٹن والے، دین دے اتے اپنی زندگیاں نچھاور کر جان والے۔ ادھر دیکھنا حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر علیہ السلام دے کول آئے، کہنے لگے اللہ دے پیغمبر مینوں کوئی نصیحتاں کرو، میری زندگی دے اندر کوئی مینوں ایسا باز کرو جیڑا میں اپنی زندگی دے اندر او دے مطابق عمل کراں، مینوں کوئی ایسی نصیحت کرو جیڑا میں اپنی زندگی اندر او دے مطابق میں عمل کراں۔ اے میرے پیغمبر دے صحابہ سن میرے پیغمبر دے کول آیا کر دے، اللہ دے پیغمبر سانوں کوئی نصیحت کرو، سانوں کوئی واز کرو، کوئی ایسی نصیحت کر دیو۔ اللہ دے پیغمبر اسی اندھیریاں تو نکل کر کے روشنی دے اندر آ جائیے، اسی ایسا عمل کریے اللہ سانو جنت دے اندر داخلہ نصیب فرما دین، اسی ایسا عمل کریے اللہ رب العالمین ساڈے اتے راضی ہو جان۔ اے میرے پیغمبر دے صحابہ سن اللہ دے پیغمبر علیہ السلام دے کول آئے، آ کر کے کہنے لگے اللہ دے پیغمبر مینوں کوئی ایسی نصیحت کرو جیڑی نصیحت دے اتے میں عمل کراں۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا قال اوصیک بتقوی اللہ فإنہ اذبن لأمرک کلہ۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے ابو ذر اللہ دے ڈر نو اپنے دل دے اندر بٹھا لے، اللہ دے ڈر نو اپنے دل دے اندر پیدا کر لے۔ جدوں اللہ دا ڈر تیرے دل دے اندر آ جائے گا، جدوں اللہ دا ڈر تیرے دل دے اندر پیدا ہو جائے گا، اے اللہ دا ڈر ایسا ہے جیڑا تیرے ہر معاملے اندر تیرے واسطے زینت و آراستگی دا باعث ہوئے گا۔ جنہ دے دل دے اندر اوے اللہ دا ڈر آیا اللہ دی قسمیں انہاں دیاں زندگیاں بدل گئیاں، جنہ دی زندگی دے اندر اللہ رب العالمین دا ڈر آیا انہاں نے اپنیاں زندگیاں دین دے نامے لگا چھڑیاں، جنہ دی زندگی دے اندر اوے اللہ دا ڈر آیا انہاں نے دنیا تو بے رغبتیاں حاصل کر لیاں، اللہ دے نال اپنا لگاؤ لگا لیا۔ جنہ دے دل دے اندر اوے اللہ دا ڈر آ گیا
او جناب رات بھی گزار دے نے اللہ تو ڈر کر کے گزار رہے نے، دن گزار رہے نے اللہ تو ڈر کر کے گزار رہے نے، جے دی زندگی دے اندر او اللہ دا ڈر آ گیا ہے او جناب ہر وقت اندر اللہ دے کولوں ڈرن والا، اللہ دے نال اپنا رابطہ جناب کنٹیکٹ بنان والا، ہر وقت اللہ دا ڈر اپنے دل دے اندر، اللہ جی میں دنیا دے اندر زندگی گزارے ہم کی پتہ ہے کس ویلے اندر موت آ جائے، کی پتہ ہے کس ویلے دے اندر اللہ میں تینوں پیارا ہو جاواں، اس واسطے کہنا دے لوگو اللہ تو ڈر کر کے زندگی گزار، اللہ تو ڈر کر کے زندگی دے ایام گزار، اللہ تو ڈر کر کے اے دنیا دے لیلو نہار گزار، جنہ دی زندگی اندر ڈر آیا اللہ دی قسم اللہ نے انہوں نے دنیا دے اندر کامیابیاں عطا کی دیاں، اللہ نے دنیا دے اندر بڑے بڑے مقامات دے اتے فیض کیتا، آ جا اللہ تو ڈر کر کے اللہ دے در تے آ جا، اللہ دے در تے آیا کر، اللہ دے سامنے آ کر کے دعا کریا کر، اللہ دے سامنے آ کر کے اپنے گناہاں دیاں معافیاں منگیا کر، اللہ دے سامنے آیا کر، اللہ دے سامنے رویا کر، اللہ دا در ملیا کر کہ آجا ملیے در اللہ دار، در اللہ دار، گھر اللہ دار۔ اوے رب دے در نو ملنا تیرا کم ہے، رب دے در دے اتے آ کر کے منگنا بندے ہو تہاڈا کم ہے۔ فرمایا رحمت دے دریا بہا دینے میرے رب العالمین دا کم ہے۔ آجا ملیے اوے در اللہ دار، در اللہ دار، گھر اللہ دار، غیراں دی سانو نہیں لوڑ کوئی، اوے غیراں دی سانو نہیں لوڑ کوئی، اللہ دے در تے نہیں تھوڑ کوئی، ساڈے تے رہندا، ساڈے تے رہندا کرم اللہ دا، در اللہ دا، گھر اللہ دا، رب دا کھائیے تے رب دا گائیے، اوے رب دا کھائیے تے رب دا گائیے، اللہ دے در نو کیوں چھڑ کے جائیے، ثانی نہ کوئی، اوے ثانی نہ کوئی، میرے اللہ دا، در اللہ دا، گھر اللہ دا، سب دا اللہ مددگارے، اوے سب دا اللہ مددگارے، عبادت دا کلا او حقدارے، زمانہ سہارا، زمانہ سہارا، نوکر اللہ دا، در اللہ دا، گھر اللہ دا، زمین رب دی آسمان رب دا، زمین رب دی آسمان رب دا، حذیفہ جہان اے سارا رب دا، دل اللہ دا اے سر اللہ دا، دل اللہ دا اے سر اللہ دا، در اللہ دا، گھر اللہ دا، آجا ملیے اوے در اللہ دا، در اللہ دا، گھر اللہ دا، اللہ دا در آ کر کے مل، رب العالمین دا گھر آ کر کے مل، اتے جناب پہلی نصیحت کی تھی، فرمایا ابو ذر اللہ دے ڈر نو اپنے دل دے اندر لے کر کے آ، اللہ دے تقوی نو اپنے دل دے اندر لے کر کے آ، اے دنیا دے اندر تینوں جناب کوئی بندہ دنیا دے اندر دنیا مل کر کے اللہ دے ڈر نو کوئی چیز ختم نہیں کر سکے گی۔ دوسری نصیحت کی تھی، فرمایا قل توزیدنی، حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے اللہ دے پیغمبر مینوں کوئی اور نصیحت کرو۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا علیکا بتلاوت القرآن و ذکر اللہ عز و جل فإنه ذکر اللہ فی السماء و نور اللہ فی الارض۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ابو ذر اللہ دے قرآن دی تلاوت کریا کر، اللہ دے قرآن دی زیادہ تو زیادہ تلاوت کریا کر، جدو تو اللہ دے قرآن دی تلاوت کریں گا
اللہ دا ذکر بھی ہوئے گا، اللہ دے قرآن دی تلاوت بھی ہوئے گی۔ جدوں جناب تو اللہ دا ذکر کریں گا، اللہ دے ذکر کرن دا فائدہ یہ ہوئے گا، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ دنیا دے اندر اللہ دا ذکر زمین دے اتے کردا ہے، اللہ رب العالمین اس بندے دا ذکر اپنے نوری فرشتیاں دے اندر کر دینا۔ ایک بندہ ہے وہ اللہ دا ذکر کردا ہے زمین اندر، فرمایا ایک ایڈا خوش نصیب بندہ جس بندے دا ذکر اللہ رب العالمین اپنے نوری فرشتیاں دے اندر اپنے ملائکہ دے اندر اس بندے دا ذکر کرنا۔ اس واسطے کہنا دے لوگو قرآن دے نال اپنا ناتا لگا لو، قرآن دے نال اپنا تعلق جوڑ لو، ہر حال اندر قرآن دی تلاوت کریا کر۔ دنیا دے اندر لوگ بڑیاں بڑیاں تعلیماں حاصل کر رہے ہیں، آؤ جی کالج دے اندر بچیاں نو پڑھا لو، انہاں دا مستقبل بہتر بن جائے گا، انہاں نو یونیورسٹی دے اندر پڑھا لو، انہاں دا مستقبل بہتر بن جائے گا۔ دنیا دے اندر پڑھن والیاں بڑیاں کتاباں، دنیا دے اندر پڑھن والے بڑے جناب گائیڈ، دنیا دے اندر بڑے گائیڈ پڑھن واسطے جناب، دنیا دے اندر بڑیاں کتاباں بک دی شکل اندر، لیکن نہیں پڑھ رہے ہیں قرآن نو، نہیں پڑھ رہے ہیں، نہیں پڑھ رہے ہیں قرآن نو، نہیں پڑھ رہے ہیں، نہیں پڑھیا تے قرآن نو نہیں پڑھیا، نہیں کھولیا تے قرآن نو نہیں کھولیا۔ کدے سوچیا ہے ایک ہفتے دے اندر میں کنے واری قرآن پڑھنا، کدے سوچیا ہے ایک مہینے دے اندر میں کنے واری اللہ دے قرآن نو کھولیا۔ آج جناب الماریاں مسجداں دیاں بھریاں پئیاں، لیکن کہنا دے لوگو کتنے افسوس دی بات ہے اج کوئی قرآن نو پڑھن والا تیار نہیں، اج کوئی قرآن نو جناب پڑھن واسطے تیار نہیں ہے۔ قیامت دے قریب اے جناب جدو قیامت دے قریب علم نو اٹھا لیا جائے گا، یہ تو اے مراد ہے کہ قرآن نو اٹھا لیا جائے گا؟ نہیں، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا قیامت دے قریب علماء نو اٹھا لیا جائے گا، قرآن پڑھن والے نو اٹھا لیا جائے گا۔ لوگ جاہل لوگ دنیا دے اندر رہ جان گے، قرآن پڑھن والے اے دنیا تو اٹھ جان گے، علماء فوت ہو جان گے، اللہ والے فوت ہو جان گے، قرآن نو پڑھن والے فوت ہو جان گے۔ جدوں اے جناب اللہ والے فوت ہو جان گے، قرآن نو پڑھن والے فوت ہو جان گے، پھر اللہ قیامت نو اینا فاسق اینا فاجراں ہوتے اینا کافراں دے ہوتے قیامت نو لے آیا جائے گا۔ قیامت دے زلزلے، قیامت دے جھٹکے، اوہ کنا خطرناک وہ دن ہوئے گا جدو قیامت دا دن ہوئے گا۔ سور پھونکیا جائے گا، لوگاں نو ڈرایا جائے گا، لوگ جناب ڈر ڈر کر کے بھاگن گے۔ ایک کی ہو گیا اسی جناب من مانی دی زندگی گزارے سا، امن دی زندگی گزارے سا، کیوں؟ اللہ دے والیاں نو اٹھا لیا جائے گا۔ ایک بھی اللہ اللہ کرن والا دنیا دے اندر موجود نہیں رہے گا، جدو تک رہے گا انی دیر تک قیامت نہیں آئے گی۔ اس واسطے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ نے نصیحت کی تھی، فرمایا اے ابو ذر قرآن دی تلاوت کرنا، اللہ دے ذکر نو جناب اپنی زبان تے جاری رکھنا، اے تیرا زمین و آسمان دے درمیان اللہ رب العالمین دے فرشتے تیرا ذکر کرنگے، تو دنیا دے اندر اللہ دا ذکر کر، آسمانہ تے بیٹھ کر کے رب العالمین تیرا ذکر کرے گا۔ آگے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جناب حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے قل تو زیدنی، اللہ دے پیغمبر مینوں کوئی اور نصیحت کرو، اور زیادہ نصیحت کرو۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا قال علیک بطول الصمت فإنه مطردۃ للشیطان وعون لک علی امر دینک۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے ابو ذر اپنی زبان نو جناب لگام دے لے، اپنی زبان نو زیادہ بولن تو بچا لے، خاموشی اختیار کر، خاموشی اختیار کر۔ اے زبان نو آوارہ کھولنا، اے زبان نو آوارہ استعمال کرنا۔ کیتے جناب اج زبان استعمال ہو رہی ہیں جھوٹ فراڈ دے اندر، کیتے زبان استعمال ہو رہی ہیں گالم گلوچ اندر، کیتے زبان استعمال ہو رہی ہیں لوگاں دے فراڈ اندر۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے ابو ذر اپنی زبان نو لگام دے لے، اے خاموشی اختیار کر۔ جیڑا بندہ خاموش رہا ہے وہ بندہ کامیابیاں حاصل کر گیا ہے، جس بندے نے اپنی زبان دے اندر قابو پایا ہے وہ بندے کامیابیاں حاصل کر گئے۔ ادھر جناب اے بندہ خاموش ہے،
لوگ طرح طرح کی زبان درازی کر رہے ہیں، اے بندہ خاموش ہے، اے جناب صبح تو اٹھے گا، صبح تو زبان استعمال کرے گا، کدے جناب گالیاں دے اندر، کدے جناب فراڑ دے اندر، اے زبان نو سارا دن آرام دے نال بیٹھے نہیں دیندا ہے۔ فرمایا خاموشی اختیار کرو۔ ہن خاموشیاں دو طرح دیاں، ایک او بندہ ہے جیڑا خاموشی اختیار کر جائے، جھوٹ بولن تو خاموشی اختیار کر جائے، اے دنیا دے اندر فراڈ کرن تو اپنی زبان نو قابو دے اندر لے آئے، اے زبان نو خاموش کر کے پھردا ہے۔ اے خاموشی بھی اللہ نو بڑی پسند ہے، اے خاموشی اللہ نو بڑی پسند ہے۔ اے خاموش ضرورت دے مطابق بات کردا ہے۔ وہ سنیا نہیں ہوئے گا، کئی بندے نے لوگ کہن گے یار اے بندہ فضول نہیں بولدا، جدو تک انہوں بلایا نہ جائے اے فضول گل نہیں کردا، جدو تک انہوں بلایا نہ جائے اونی دیر تک بولدا نہیں ہے۔ اے جناب خاموشی اختیار کرنے والا، خاموش رہن والا اللہ نو بڑی پسند ہے۔ لیکن ایک خاموشی ہوئے جس خاموشی دے اندر بندہ رہ کر کے اللہ دے نال تعلق بنا لے، لوگ کہن اے بندہ خاموش ہے لیکن اے خاموشی اندر وہ اللہ دے نال اپنا رابطہ بنا رہا ہے۔ لوگ کہہ رہے ہیں بندہ چپ ہو گیا ہے لیکن چپ کر کے اللہ دے نال اپنا رابطہ بنا لیا ہے۔ خاموشی اندر رہ کر کے اللہ دے ذکر نو کرن والا، کہتے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر، کہتے میرے پیغمبر تے درود پڑھی جا رہے ہیں۔ لوگوں کو یہ پتہ ہے اے خاموش ہے، لوگوں کو یہ پتہ ہے اے چپ ہو گیا ہے، اے کسی دے معاملات دے اندر دخل نہیں دیندا، کسی دے نال اونچ نیچ نہیں کردا، لیکن خاموشی اندر رہ کے اے بندہ اللہ دے نال اپنا رابطہ مضبوط کر رہا ہے۔ اور دنیا اندر کئی ایسے لوگ نے جنہوں نے خاموشی اندر رہ کر کے اللہ دے نال اپنا قرب حاصل کر لیا، اللہ نو اپنے قریب کر لیا، اللہ دے قریب ہو گئے۔ کی وجہ ہے؟ اللہ دے نال اپنا رابطہ بنا لیا، اللہ دے نال اپنا کانٹیکٹ بنا لیا۔ اے او لوگ نے فرمایا فقد فازا فوزا عظیما، ایسے لوگ ہوں گے جنہوں نے کل قیامت والے دن اللہ رب العالمین کامیابیاں عطا کر دیں گے۔ یہ ایسے لوگ ہوں گے۔ اس واسطے کہنا دے لوگوں اللہ رب العالمین نے سانو انسان بنایا، سانو چاہیے اللہ دی عبادت کرنی چاہیے، رب العالمین دے سامنے جھکنا چاہیے، رب العالمین دی عبادت کرنی چاہیے کہ بندے تینو بندہ بنایا مولائے، در در سجدے والا پانا رہوڑائے۔ اوے بندے تینو بندہ بنایا مولائے، در در سجدے والا پانا رہوڑائے۔ مصیبت سر تے آوے کون ٹال دائے، ڈگدا ڈگدا سنبھلے کون سنبھال دائے۔ اوہ مصیبت سر تے آوے کون ٹال دائے، ڈگدا ڈگدا سنبھلے کون سنبھال دائے۔ اوہ اس نورازی، اوہ اس نورازی کر لے کادا او لائے، در در سجدے والا پانا روڑائے۔ پھلاں دے وچ خوشبو کس نے پائیے، چن تے سورج نے کتھوں لئی روشنائی ہے۔ اوے پھلاں دے وچ خوشبو کس نے پائیے، چن تے سورج نے کتھوں لئی روشنائی ہے۔ پتھراں دے وچ، اوے پتھراں دے وچ رکھیا کس نے کھولائے، در در سجدے والا پانا روڑائے۔ مجھاں گاواں کئی مخلوقاں تیرے لئی، اوے تیرا جھکنا ڈرنا بندیا میرے لئی۔ اوے مجھاں گاواں کئی مخلوقاں تیرے لئی، تیرا جھکنا ڈرنا بندیا میرے لئی۔ میری ذات نو، اوے میری ذات نو پہچان کے بننا بھولائیں، در در سجدے والا پانا روڑائے۔ اوے بندیا تین
تینوں بندہ بنایا مولائے در در سجدے والا پانا روڑائے رب العالمین نے اس بندے نو بنایا اپنی عبادت واسطے فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون فرمایا کائنات دے لوگو اپنی عبادت واسطے بنایا جنہ انساناں نو بنان دا مقصد یہ ہے اللہ رب العالمین دی عبادت کی جائے اللہ دے سامنے جھکیا جائے ادھر دیکھنا حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ کہنے لگے اللہ دے پیغمبر قل تو زدنی اللہ دے پیغمبر مینو ہور نصیحت کرو اللہ دے پیغمبر مینو ہور نصیحت کرو میرے پیغمبر علیہ السلام نے فرمایا قال ایاک وکثرۃ الضحک فانه یمیت القلب ویذهب بنور الوجه میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اوے ابو ذر زیادہ ہنسنے تو گریز کر لے بلا وجہ ہنسی جانا بلا وجہ جناب کہہ کے لگانا استہزاء کرنا بلا وجہ ہنسی جانا ایدا نقصان کی ہے فرمایا جدو تو زیادہ ہنسیں گا حد تو زیادہ بڑھ کر کے ہنسیں گا اے زیادہ ہنسنا تیرے دل نو مردہ کر دے گا تیرے چہرے دا نور ختم ہو جائے گا زیادہ ہنسنا تیرے دل نو مردہ کر دے گا تیرے چہرے دا نور ختم ہو جائے گا جیڑے لوگ زیادہ ہسن والے کدے دیکھیا جے انہاں دے چہرے تے اتنا نور نہیں ہوئے گا انہاں دے دل مردہ ہون گے فرمایا جیڑا بندہ زیادہ ہسن والا ہوئے گا اللہ اس بندے دے دل نو مردہ کر جھڑ دینے اے دے جناب چہرے دے تو روشنائی ختم ہو جاندی ہے اے دا نور ختم ہو جاندا ہے اے دا جناب نور ختم ہو گیا جیڑا حد تو زیادہ ہسن والا ہسیا کر لیکن ادب دے دائرے اندر رہ کر کے بلا وجہ ہسنا مذاق اڑانا بلا وجہ باتاں کرنا ہنسنا یہ تو میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے منع فرمایا فرمایا چاہندے ہو دل تواڈے مردہ ہون تو بچ جان چاہندے ہو تواڈے چہریاں دیاں روشنائیاں باقی رہ جان فرمایا پھر زیادہ ہنسنے تو گریز کرو اگے حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ کہنے لگے قل تو زدنی اللہ دے پیغمبر مینوں کوئی ہور نصیحت کرو اے پنجویں نصیحت ہون لگی ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا قال قل للحق وَإِنَّ كَانَ مُرًّا فرمایا ابو ذر حق بات تو کدے نہیں ڈرنا سچی بات تو کدے نہیں ڈرنا پامے پیو ہی کیوں نہ ہوئے پامے ویر ہی سکا کیوں نہ ہوئے چاہے بڑے تو بڑا کوئی صدر ہی کیوں نہ ہوئے بڑے تو بڑا کوئی بندہ کیوں نہ ہوئے حق دی بات کہنی ہے چاہے کوئی لڑائی جھگڑا ہی کیوں نہ کر لے حق تو باز نہیں آنا حق دی بات نو ضرور پہنچانا لوگاں تک حق دی بات ضرور پہنچانی ہے اسی ڈر جانے ہاں حق دا بولا بولن تو اسی ڈر جانے ہاں اوے میرا بھائی ہے جے میں اے دے خلاف کو گل کہہ چھڑی اے میرے نال ناتا توڑ لائے گا ادھر جناب علاقے دا بڑا چودھری ہے بڑا جناب طاقتور ہے اگر میں اے دے خلاف گواہی دے چھڑی اے میرے تے ظلم کرے گا اوے نانا کہنا دے لوگو دین دے مسئلے دے اندر گھبرانا نہیں پریشان نہیں ہونا دین دے معاملے دے اندر جیتے دین دا موقع مل جائے اوتے دین دی بات کر دیو ایتھے میں ایک سوال کرانگا ایتھے جناب بابے جو میں سن کر کے بوڑھے ہو گئے ایتھے جناب نوجوان جمعے جلسے سن کر کے بوڑھے ہو گئے لیکن کدے کوئی اے بندہ مینوں ہاتھ اٹھا کر کے کہہ سکتا ہے میں فلاں جگہ تے دین دا بول بالا کیتا میں فلاں جگہ تے دین دی گل کیتی ہے نہیں کوئی نظر نہیں آندا اسی جناب دین نو چھپا لینے ہاں اسی جناب حق دی بات کہن تو اسی ڈر جانے ہاں ہن اے شلوار دا جیڑا مسئلہ ہے پچھلے جمعے اندر بھی میں بیان کیتا سی لوگو اوے جے دے کول میرے پیغمبر دا فرمان پہنچ چکی ہے اگر وہ فرمان نو نہیں پہنچاندا کل قیامت دا دن ہوئے گا اے بندہ مجرم ہوئے گا کیوں یہ دے کول میرے پیغمبر دا فرمان آیا اینے پہنچایا ہی نہیں ساڑی صورتحال ہے کوئی مہمان آ جائے کوئی یار بیلی آ جائے انہوں اسی واضح نصیحت کی کریے کہ کہے گا یار جی میں نو کیا میرے نال لڑے گا غصے ہو جائے گا اسی دین نو چھپا لینے ہیں لیکن اپنی عزت نو اسی داغدار نہیں ہوڑ دینے ہیں اوے دین دا بول بالا کرو کھڑکا کر کے کہو اگر کسی نو چاہے بری کیوں نہ لگے آپ علیہ السلام نے فرمایا ابو ذر
لوگوں کو پاویں گل بری لگے لیکن دین دے مسئلے تو پیچھے نہیں ہٹنا۔ اوے تواڈے کول پیغمبر دا فرمان پہنچ چکیا ہے، کسی دی شلوار تھلے دیکھ لو، اوے نوجوانا شلوار نو تے کر، پیغمبر دا فرمان ہے اللہ 4 عذاب دین گے، اللہ 4 عذاب دین گے، لیکن ساڈے نوجوان کی نے نمازاں پڑھ رہے نے شلوار اتے ہے، بس جو مسیتیں نکلے بس تھلے ہے۔ ایک دن اتنے نوجوان نا نماز پڑھ رہے، میں کہ یار شلوار اتے کرنی چاہیے، کہنے لگا ٹھیک ہے جی کر لواں گے۔ اچھا میرے دیکھدے نماز پڑھی ہے، جو ہی مسیتیں باہر نکلا بس شلوار تھلے، تو کون تے میں کون؟ اوے نہیں، یہ دین دا مسئلہ ہے، اینو عام نہ سمجھیا جے، بل لمبی لمبی شلواراں سلوا لئیاں جویں مرضی، دل کیتا اوتے کر لئی، دل کیتا تھلے کر لئی، نہیں، یہ کوئی باپ دادا دا دین نہیں ہے، ساڈے باپ دا دین نہیں ہے جس طرح اسی من مرضی کریے، جس طرح مرضی کریے، نہیں، پیغمبر علیہ السلام دا دین ہے۔ اس دین نو لوگاں تک بیان کرو، ورنہ کل قیامت دا دن ہوئے گا مجرم بن جاؤ گے۔ بڑے جمعے سن رہے ہیں لیکن اسی دین نو یاد ہی نہیں کرنے، اسی سمجھنے بس ٹھیک ہے تقریر ہو گئی ہے، جو کچھ بیان ہونا سی ہو گیا ہے، بس ساڈے ذمے لتھیا نہیں۔ اوے دین دا مسئلہ تواڈے کول تے پہنچ چکیا ہے نا، جدوں دین دا مسئلہ پہنچ جائے، کسے بندے دے کول دین دا مسئلہ پہنچ جائے، او دا حق بندا ہے کہ وہ دین دی بات لوگوں نو بیان کرے، مننا نہ مننا وہ ایک الگ بات ہے۔ حضرت نوح علیہ السلام دا بیٹا ہے، باپ کشتی اندر بیٹھے آئے، حضرت نوح علیہ السلام کہنے لگے او پترا اوے میرے نال کشتی اندر آ جا، بچ جائیں گا، اللہ دے عذاباں دے کولوں بچ جائیں گا۔ نا بابا تیری کشتی ایک سائڈ دے، میں جوتی پہاڑ تے چڑھ کر کے اپنی جان نو بچا لواں، میں کشتی اندر نہیں بیٹھنا، میں نہیں کشتی اندر آنا۔ باپ کہہ رہے بیٹا آ جا، من لے، بچ جائیں گا، جن نے میری کشتی اندر آ جان گے بچ جان گے۔ اوے نہیں، میں پہاڑ تے چڑھ جانا ہے۔ جدوں پہاڑ تے تے بیٹا چڑھیا، سیلاب آیا، طوفان آیا، گلے تک آیا، رون لگ گیا، کرلان لگ گیا۔ نوح علیہ السلام کہنے لگے اللہ میرا بیٹا ڈوب گیا، اے ہن غرق ہو جائے گا، مر جائے گا۔ اللہ فرماندے نے نوح خبردار دوبارہ نہیں کہنا، یہ تہاڈا ہے ہی کوئی نہیں، تسی اینو واضح و نصیحت کیتی ہے، منیا ٹھیک ہے، نہیں منیا تاں بھی ٹھیک ہے، کوئی بات نہیں، تہاڈا کم سی دین نو پہنچا دینا، مننا نہ مننا وہ اگلے بندے دا کم ہے۔ اس واسطے ہڑکا کر کے دین دا بول بالا کرو، کہ دے کول کوئی دین دا پتہ ہے انہوں نماز دا حکم دے دیو، یار نماز پڑھنی چاہیے ہے، نماز والاؤ۔ پیغمبر علیہ السلام نے فرمایا ایک بندہ گناہ نو چھوڑ کر کے نا نیکی دے کام تے آ جاندا ہے، ایک بندہ بے نماز ہے وہ نمازی بن جاندا ہے، ایک بندہ شلوار تھلے رکھدا ہے وہ شلوار نو اوتے رکھن لگ گیا، جنہ ثواب اونوں ملے گا اونہ ثواب اللہ اس بندے نو عطا کرن گے جیڑا بندہ او دے نال خیر خائی کرن والا۔ کدے خیر خائی کر کے دیکھو ہاں، لوگاں نو دین دا مسئلہ بیان کر کے دیکھو ہاں، اللہ دی قسم دلی سکون ہوندا ہے، دل نو سکون پہنچدا ہے جدوں دین دی بات لوگاں تک پہنچاؤ گے، لوگاں نو دسو گے۔ اج کل مسئلہ اے ہے، بیماری اے ہے، اگر عام بندہ لوگاں نو بیان کرے اللہ جی تو بڑا مولوی ہے، اگے تو بڑا دین تے چلنا سانو کہہ رہے ہیں، اے نہیں، اے تانا نہیں مارنا، اللہ نے انہوں ہدایت دے چھڑی ہے، اللہ نے انہوں ہمت عطا کر چھڑی ہے، من یا نہ من، لیکن یہ تانا مارنا ہے کو دی بےزتی کرے چھڑنی نہیں۔ جو کوئی دین بیان کرے، دین دی بات نو سمیٹو، او دیتے عمل کرنے والے بن جاؤ، واللہ اے دنیا 4 دن دی زندگی ہے، مر جاؤ گے، مٹ جانا ہے، ایک نہ ایک دن سارے نے چلے جانا ہے، لیکن کامیابی یہ دے اندر ہے اگر اسی دین اندر رہ کر کے زندگی گزاریے، دین اندر رہ کر کے زندگی گزاریے، انشاءاللہ اللہ کل قیامت والے دن دونوں جہانہ دیاں کامیابیاں عطا فرما دیں گے۔ دعا ہے اللہ سن ایمانی اندر اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔